یوسف دا حسن یوسف دا دمے عیسیٰ دیاں پھوکاں بولو عیسیٰ دیاں پھوکاں عیسیٰ پھوک مارے تے اللہ دے حکم نال پرندہ بن کے اڑ جائے پرندہ بن کے یہ بھی اللہ کی شان ہے شیخ الحدیث و تفسیر الشیخی حضرت مولانا عبد المجید صاحب دامت برکاتہم العالیہ کہروڑ پکے والے ان کی مجلس میں ایک دن میں بیٹھا ہوا تھا انہوں نے ارشاد فرمایا کہ حضرت عیسیٰ کی یہ خصوصیت ہے کہ جب وہ پہلے دنیا میں آئے تھے تو ان کی سانسوں میں پھونک میں حیات کا اثر تھا کہ جس چیز پہ پھونک مارتے تھے وہ چیز زندہ ہو جاتی اور جب دنیا میں اب لوٹ کے آئیں گے تو پھر ان کی سانسوں میں اماتت کا موت کا اثر ہوگا کیونکہ جہاں تک ان کی پھونک جائے گی یہودی مرتے جائیں گے یہودی مرتے جائیں گے کہ پہلے جب پیدا ہوئے تھے تو سانسوں میں حیات کا اثر اللہ نے رکھا اعجاز کے طور پہ جب نزول ہوگا بولو کیا ہوگا مرزائیاں دا نام سنیا جی کیڑا کیڑا والا مرزائی ہے وہ نہیں پتا آندے نے منصور اجاز بھی مرزائی ہے میمو گیٹ والا وہ نہیں جو پتا مرزائیاں دی تو شروع تو یہ سازش ہے نا کہ کوئی طریقہ ہوگا تو پاکستان برباد ہو گئے پاکستان تباہ ہو گئے امریکہ چ مرزائی بیٹھے برطانیہ چ مرزائی بیٹھے کینیڈا چ مرزائی بیٹھے جرمنی چ مرزائی بیٹھے وہ تھی کہ سمجھو فارغ بیٹھے ویلے گولے کو نہیں بیٹھے جنہوں نے انہوں نے پیدا کیتا سی انہوں نے گود چ بیٹھے بڑے بندے ہوں نے وہ اپنے آپ کو احمدی لکھوا کے ویزا لے لیں ہر شہ وہ دیں مرزائی کہتے ہیں جی تسی جو مرزے نو نبی نہیں مانتے عیسیٰ جدو آن گے انہوں نے تو نبی کہنا ہے نا تسی کہتے ہو کہ حضور تو بعد نبی سوال ہے انہوں کا کہ حضور تو بعد نبی کوئی نہیں تے جدو عیسیٰ آن گے انہوں نے کی کہنا ہے وجہ انہوں نے بھی نبی کہنا ہے انہوں نے کی کہنا ہے عیسیٰ نبی نے شریعت ان کی نہیں ہوگی شریعت مصطفیٰ کی ہوگی لیکن وہ ہیں تو نبی نبی کہا جائے گا حالانکہ بات ہے وہ کہ حضور اس معنی چ آخری نبی نے کہ حضور تو بعد نبی پیدا کوئی نہیں ہونا حضور تو بعد نبی پیدا فار ایگزامپل 5 بھرا بیٹھے نے بڑے تو لے کے چھوٹے تک تے چھوٹا بھرا یہ گل کہندا کہ میں آخری بھرا ہاں تے بڑا اتوں آ جائے تے او دا آخری ہونا ٹوٹ جائے گا وہ بولو ہر بندہ انڈرسٹینڈ کرے گا نا کہ اے پاویں اتوں آ گیا ہے لیکن آخری یہی ہے بولو آخری کسی نبی کا نازل ہونا یا گزرے ہوئے نبی کا لوٹ کے آ جانا یہ اور بات ہے مصطفیٰ کے بعد کسی کا پیدا ہونا یہ اور بات ہے قیامت آ سکتی ہے ستارے ٹوٹ سکتے ہیں تباہی ہو سکتی ہے محمد عربی کے بعد کوئی نبی پیدا نہیں ہو سکتا صلی اللہ علیہ وسلم
حسن یوسف دم عیسیٰ ید بیضاداری. یار انہاں تے ساہ نہیں کڈانا میرا. یوسف دا حسن، توجہ ہے، بولو بولو، یوسف دا حسن تے حضرت عیسیٰ دے معجزے ید بیضاداری ایک ہی ہے. حضرت موسیٰ اللہ دے نال گلاں پہ کردے نے، جدو اللہ نے خلعت نبوت نال نوازیا تے اللہ فرماندے نے سونیا اے ہاتھ وچ کی آ؟ جڑا پیارا ہوے، محبوب ہوے، اودے نال گلاں کرن نوں جی کردا کہ نہیں؟ ہوئی بول لگدا تہاڈا محبوب ہی کوئی ٹیلی فون دی بندہ جان ہی نہیں چھڈدا، پرواہ ہی نہیں، جنہ مرضی لوڈ کرائی جاؤ. اللہ نے موسیٰ نو کہا تیرے ہاتھ وچ کی ہے؟ سمجھو گل. تے رب نے جدو انج آکھیا تے موسیٰ نو محبوب مل گیا نا. رب نے صرف اینی گل ہی پوچھی ہے بھی ہاتھ وچ کی ہے، تے حضرت موسیٰ شروع ہو گیا اے میرا سوٹا ہے، میں ادھے نال بکریاں چارنا، جدو تھک جاواں تے ٹیک لا لینا. محبوب سی نا رب، گل لمبی کر دتی. اللہ فرماندے نے اچھا اینو ذرا تھلے سٹ، جدو تھلے سٹیا وہ سپ بن گیا. تے اللہ فرماندے نے پھڑ، کہندے نے نہیں ڈر لگدا ہے. اللہ فرماندے نے ڈر نہ، ذرا سبحان اللہ تیریاں تو ہی جانے نا. اس ویلے موسیٰ نو بھی نہیں سی پتا بھی انہیں کنا کام دینا، کنا کام دینا. پڑھ لیا وہ پھر عصا دا عصا ایک معجزہ دیتا، نشانی دیتی، اے تیری نبوت دی علامت تے نشانی ہے. تے اللہ فرماتے نے ذرا اپنی بغلاں دے وچ ہاتھ رکھ، نہ پوچھن خرقہ پوشوں سے ارادت ہو تو دیکھ کو، ید بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں میں. توجہ طالب علم دی طرف. انج بغلاں دے وچ حضرت موسیٰ نے ہاتھ رکھے، باہر کڈے تے چمکن لگ پے، باہر کڈے تے. شاعر کہندا ہے یوسف دا حسن، عیسیٰ دے دم، موسیٰ دے ہتھاں دی چمک، آنچے خوباں. بول چھڑو یار، حسرت ہی تواڈے کولوں لے کے جائی دی ہے. سبحان اللہ. آنچے خوباں ہمارا رد تو تنہا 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 داری. میرے سونیا اللہ نے ساریاں خوبیاں تیرے کلے وچ جمع کیتیاں نے. اشارہ دیتا ہوں، اشارہ. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر دو صحابی بیٹھے نے تے کافی دیر بیٹھے رہے. تے جدوں اٹھ کے چلن لگے نا تے کہن لگے یا رسول اللہ باہر تے ہنیرا بڑا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا اے ہاتھ وچ کی ہے؟ جی آ سوٹی ہے. فرمایا میرے حل کرو. میرے آقا نے سوٹی صحابی دی پکڑ کے او دی سوٹی دی نکر تے اپنی انگل مبارک رکھی، او بیٹری وانگوں چمکن لگ گئی. حضور فرماندے نے جاؤ چل پے تو ہوئے. اگے تھوڑا جہا گئے شہر دے وچ، ایک نے سجے جانا ایک نے کھبے جانا. بھئی ہن کی کریے؟ اینو کہندے نے استنباط. حضور دے کسے مسئلے دے وچوں استنباط کرنا. تے دوجے صحابی کہندے نے حضور دی انگلی چھڑی تے لگی ہے تے روشن ہو گئی ہے تے میں اپنی چھڑی نال لا لینا.
क्योंकि तसलसल तो यूं ही कायम रहेगा ना दीन का कि नबी, नबी के बाद सहाबा, सहाबा के बाद ताबी, ताबी के बाद ताबेईन, फिर उसके बाद तबा ताबेईन, फिर आगे औलिया अल्लाह। और ये नूर का, नूरानियत का, दीन का, सियाह का, रोशनी का तसलसल इसी तरह रहेगा। जब दूसरे सहाबी ने छड़ी लगाई, उसकी छड़ी भी रोशन हो गई। वो अपने घर, ये अपने घर है, मूसा दे हाथ रोशन। तो मेरा महबूब जिथे अपनी उंगली दा पोटा रखे, अगर हुजूर की उंगली पे शुरू हो गया तो अलहदा तकरीर शुरू हो जाएगी। मेरे नबी दी उंगल मुबारक, सुभान अल्लाह है, कितनी नूरानियत है। आज खुबा हमादा रंग तू तन्हा दारी, मेरे सोने मैं तेनू गुलदस्ता बनाया है, मैं तेनू अपनी रहमत दा मरकज बनाया है, मैं तेनू अपनी रहमत दा मंबा बनाया है। फैसलाबादिया कैसा मंजर होएगा जदों शहर दे अंदर दाइयां आ गईयां। फक तो नहीं पाया क्यों जी आप जी? माशाअल्लाह, ਇਹਦਾ ਕੀ मतलब? ना घबराओ, मैं नहीं अगले जुमे आऊंगा। ਤੁਹਾਡੀ किस्मत ही तेज है, रबीउल अव्वल ਦੇ शुरू ਦੇ जुमे ਤੁਸੀਂ ਲੈ ਗਏ। अच्छा, सुभान अल्लाह। ते सारे शहर च दाइयां आ गईयां, बच्चे तलाश कर रही। एक दाई आ गई, एडा सोहना पुत्र, मैं लैके जानी। ते सईदा आमना कहदियां ने लैके जाना ही, ते इन्नी गल ज़हन च रखी है, यतीम है, यतीम है। फिर मैनू मिलना की, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम नू रख दिता, चली गई। हुण जेड़ी आउंदी है मेरे नबी नू यतीम समझ के छड़ जांदी है। ते सैयदा आमना रो रही ने, ऐ मेरे परवरदिगार जी, अज मेरा सरताज हुंदा, मेरा सुहाग हुंदा, मेरा दुपट्टा, मेरे सिर दा साया ते मेरी छत कायम हुंदी, ते कोई मेरे हीरे नू, मेरे गौहर नू, मेरे जौहर नू, मेरे मोती नू इंज छड़ के ना जांदा। अल्लाहु अकबर, या हय्यु या कय्यूम। सैयदा आमिना आंसू बहा रही ने, अल्लाह मैं तेरियां कुदरतां तो सदके जावां, इन्हां नू ले जांदा कोई नहीं, हलीमा नू लभदा कोई नहीं। माड़ी जी डाची, वो ना टुरन जोगी, एक गोद अगे अपना बच्चा, ते डाची नू भी खाण वास्ते कुछ ना, अपने आप नू भी कुछ ना, दुध डाची कोल भी कोई ना, ते अपने कोल भी कोई ना। ते जिधर जान बच्चा मैं ले जा, तू बच्चा ले जाना, ते प्याना की आ, तेरे को तो शायद कोई नहीं मिले। लास्ट नाइट, आखिरी रात हो गई, सवेरे जाना, सारे काफले ने वापस बच्चे लै गए। हलीमा कहदियां ने, मैं क्या बच्चा ते मिलिया कोई नहीं, ते जांदी जांदी बैतुल्ला दा तवाफ ते कर जा। मैं क्या मौला, ये हलीमा बैतुल्ला टुर पई है। अल्लाह फरमाते ने, मेरा मुस्तफा है, ये मैं जिन्हों देना डायरैक्ट देना, अब्दुल मुतलब बरा को नहीं मैं दुआना, मैं डायरैक्ट, जिन्ने ये लेना है वो मेरे नाल कंटैक्ट करे, मेरे नाल राबता करे। ते आ जिहड़ियां छड्ड गईयां ने, छड्ड कदों गईयां ने, मैं जान ही नहीं देंदा। ये कोई आम है जिहदा दिल करे चुक के लै जाए? नहीं,
یہ واسطے تے میں طے شدہ شیڈول رکھیا ہے کہ سونیا تینوں آمنہ چکے گی یا حلیمہ چکے گی یا تینوں شیمہ چکے گی یا تینوں صدیق چکے گا. یہ کیویں میں نا بھی جڑا آوے میرے سونے نو لے جائے یہ نہیں ہونا. عبد المطلب گھر آیا آمنہ کی گل ہے رو رہی ہیں بس عبداللہ یاد آ رہا ہے سن پتر ہے نا کوئی لے کے نہیں جا رہی دائی رون لگ پہ وہ بھی بیت اللہ چاہ رہے حلیمہ دی تے عبد المطلب دی بیت اللہ سے ملاقات ہو تعارف ہو گیا. بی بی کون ہے؟ اے جی میں حلیمہ ہاں. قبیلہ تیرا کیڑا ہے؟ سعد ہے. حضور فرماندے ہوندے سن میں تم میں سب سے زیادہ فصیح و بلیغ ہوں کیونکہ میری زبان قبیلہ سعد کی زبان ہے صلی اللہ علیہ وسلم. اچھا کم کی کرنی ہے؟ میں آیا ماما کیویں آئی ہیں؟ بچے لے. ہاں جی. کوئی ملے ہے؟ کوئی نہیں ملیا. تسی کون ہو؟ میں کعبے دا متولی ہاں ہاشمی ہاں مکے دا چودھری ہاں. تسی کیوں روندے ہو پہ؟ تانوں کی مسئلہ ہے؟ اے تینوں ملیا کوئی نہیں تے میرا پوترا ہے انہوں لے جاندہ کوئی نہیں تے کی خیال ہے تیرا؟ لے جائیں گی؟ میں اپنے لفظاں سے کہنا مشیت نے کیا ہوئے گا نسادیا تھے نہ کری انکار نہ کری. ایک کہندا ہے میں صرف بچہ دینا ہے اے تے کوئی مینوں پوچھے اے صرف بچہ نہیں میری رحمت دا مرکز ہے. جنوں اے مل گیا پیچھے رہ ہی کچھ نہیں جانا. اے ہیرا میری کائنات وچ کلا ہے اے موتی میرے خزانے وچ کلا ہے. نیا گل بات ہو گئی سیدہ حلیمہ نے میرے محبوب نو اٹھا لیا. آئیاں اپنی چوپڑی جا کے ویکھیا دوجیاں ساریاں دائیاں اپنے بیگ بوگ ہر شے کس کے اونٹنیاں تے رکھے. اونٹنیاں جا لا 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 او قافلہ جا رہا ہے اے بیچاری پیچھے کلی بیٹھی ہے لسی ماڑی غریب مسکیننی جی اونٹنی ٹریا اے دے کولوں جاندا نہیں کھان نو دوواں جیاں نو لبدا نہیں. بیٹھ گئے. اچھا چلو اسی بھی ہولی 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 پیچھے ٹرنے ہاں. حضور صلی اللہ علیہ وسلم قد آئے گودے چائے تے میرے آقا نے آندے اشارہ دیتا وہی دودھ پیاؤ. دودھ کتوں دودھ پیائی؟ اے اگلا بچہ جڑا ہے وہ بھوک نال روندا ہے تانوں دودھ کتوں پیائیے؟ میں یہاں پہ کہا کرتا ہوں مشیت نے کیا ہوئے گا ذرا اس عورت ول ویکھ جنہیں بچہ پہاڑی دے کول رکھیا تے صفا تے مروہ دے چکر لان لگ پئی. بچہ انج رکھیا نا اس طرح اے صفا اگے مروہ تے صفا تے چڑھ گئی نا تے انج بچے نو دیکھ رہی ہیں نال ٹردیاں جا رہی ہیں. جتوں پہاڑ تو اتریاں نے تے بچہ نظراں تو او دل ہویا ہے تے پھر ننگیاں پیراں نال دوڑ لا دیتی تے جتھے جا کے پھر اچیاں ہو گئیاں نے بچہ نظر آن لگ پیا پھر آہستہ آہستہ چلن لگ پئی. 7 چکر لائے تڑپیاں پتر لئی تے واپس لوٹ کے آئیاں تے جتھے اسماعیل نے اڈیاں رگڑیاں نے میرے اللہ نے اتھوں پانی پیدا کر دیتا. پانی پیدا کر دیتا. توجہ طالب علم دی طرف مینوں انج لگدا ہے مشیت نے کیا ہوئے گا اسماعیل دی جتھے اڈی لگے اتھوں پانی نکل سکدا ہے تے جتھے میرے نبی دے ہونٹ لگن گے اتھوں دودھ کیوں نہیں نکل سکدا؟
ذرا نال تے لا نا سبحان اللہ. تے جدو اللہ ویخ تینوں پتہ ہی نہیں آیا کون ہے. دوپہر دا دھوپ تیز دوپہر دا ویلا دوویں یار جا رہے نے اللہ ایک پتھر دے سائے دے تھلے حضور نو بٹھایا حضرت صدیق نے کہندے نے آ نیڑے ایک خیمہ میں کو پتہ کراں جے کوئی شے کھان پین نو لب جائے. گئے اگے ایک مائی صاحبہ بیٹھیاں نے تے فرمان لگے کوئی دودھ مل جائے کوئی پانی مل جائے کوئی کھان نو چیز. انہاں کہا اتنے تو کچھ بھی نہیں. وہ میرا شوہر جیڑا وہ تو ٹر گیا بکریاں چران. ایک لسی جی لیلی بکری نہیں لیلی یہ ایڈی کمزور تے لاغر ہے کہ ٹر بھی نہیں سکتی. وہ اے بجی پئی ایتھے بیٹھی. حضرت صدیق آ کے کہندے نے یا رسول اللہ اے سچویشن ہے. حضور فرماندے نے جا کے مائی نو پوچھ بھی وہ لیلی تے بڑی کمزور ہے تے جے اسی دودھ کڈ لئیے تے تینوں اعتراض تے کوئی نہیں. آیا کون سی باتیں کر. حضرت صدیق کو لیلی پکڑ کے لائے بس میرے نبی نے انج ہاتھ ہی رکھے. بولو نا یار انج میرے نبی نے ہاتھ رکھیا. آئے نیلے لیے میں صدقے جا تیرے مقدرہ تو صدقے جا میں تیریاں قسمتاں تو نی تو کنیاں مقدراں تے شاناں والی ہے نی تیری کمر تے میرے کملی والے دا ہاتھ آ گیا. لوگ کہتے ہیں کہ سایہ تیرے پیکر کا نہ تھا اور میں یہ کہتا ہوں جہاں بھر پہ ہے سایہ تیرا. حلیمہ ذرا قریب تے کرنا. تے سیدہ نے جدو میرے نبی نو سینے نال لایا تے دودھ دیا نہراں شروع ہو گئیاں. تے ایک آیات دے اندر آندا ہے میرے آقا نے رج کے دودھ پیتا. سیدہ نے دوسری سائڈ وال کیتا تے میرے نبی نے منہ پھیر کے پہلے دینی انصاف دا جھنڈا لا دیتا کہ ادھر میرا نہیں میرے ویر دا حق ہے. تے ہن دوویں جی ایک دوجے دے منہ والوں ویکھ 5 منٹ لا لا اور کیوں بھائی وہ کی اصلاح ہے. ماشاء اللہ فوٹو رکھ لیا کرو میری. پانی پیا یار. اے حاجی صاحب جدو میرے سامنے بہ جاندے نے نا تیج لگتا جی میں ادھر میں تقریر کرنی ہے تو ادھر یہ نہ کرے. اللہ تو انو سلامت رکھے. آمین کہو نا. اللہ ہائے ایک دوجے دا منہ ویندے نے تے خوش پہ ہوندے نے. اساں کی سمجھیا سی تے اے ہالے ایک دوجے دا منہ پہ ویندے نے تو ادھر ڈاچی صاحبہ انہاں وکھرا رولا پا دے. اینوں کی ہویا ہے وہ بھی کھلوتی ہے بھی دودھ چوو تے جناب حارث اٹھے جا کے بہ گئے تے دودھ مکدے ہی نہیں. پانڈے سارے فنش. حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر. تیرے غربت کدے میرا رحمت پرور دیگار آئی. او
برتن مک گئے دودھ نہیں پیا مکدا تے مسکرا کے ایک دوجے نو ویکھ کے کہندے نے حلیمہ اے ساری اس بچے دی برکت ہے اللہ فرماندے نے کیوں نہ ہوے اے میری رحمت ہے اچھا لو جی اٹھو سامان کسیا ڈاچی تے بیٹھے تے ہون بیٹھ کے ٹرے تے ڈاچی دیاں تے ٹوراں ہی بدل گئی ڈاچی دیاں تے پروازیں ہی بدل گئیاں نے اینیاں پروازاں بدلیاں کہ قافلہ جڑا اگے ٹریا سی نا او دے کولوں ڈاچی پھر شاں کر کے لنگے وہ جدو لنگی نا تے پچھلیاں نے رولا پا دیتا نہیں آ کون ہے حلیمہ تے ایڈی تیز تے پچھوں پہلا رلاندیاں نہیں سن تے ہن پچھوں باجا مارن لگ پیاں نی کیوں اینی تیز ڈاچی نو دڑائی جانی نی کیوں اینی تیز بولو بولو ربیع الاول ڈاچی بھی کوئی ویکھی تے کوئی نہ ہیں وہ بھی آوندیاں نے بولو پھر تے کم موجاں نے تے پھر تے تانوں نی کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی نی کیوں بولو بولو نا نی کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی نے کیڑی چیز جیڑی ساتھوں تو لکائی جانی نے نی کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی نے پچھوں باجا بیاں مار دیا نے حلیمہ ڈاچی بدل لئی سواری بدل لئی تے حلیمہ منہ پھیر کے کہندی ہے نہیں میں سواری نہیں بدلی سوار بدل لیا ہے اچھا ذرا ایدو کھلار تے صحیح نا اینو کھڑی کرنا کھڑی کر کے ساڈے نال گل تے کرنا تے حلیمہ کہندیاں میں کیویں کھڑی کراں ایڈیاں مہارا میرے ہاتھ وچ کوئی نہیں توجہ کرنا اے کیوں مہارا ہاتھ وچ نہیں اے ڈاچی دیاں پروازاں تیز ہو گئیاں کہ ڈاچی تے میرا مصطفیٰ بیٹھ گیا ہے تے ڈاچی ساریاں ڈاچیاں تو اگے لنگ گئی ڈاچی تے نبی بیٹھا کملی والا بیٹھا تے ڈاچی ڈاچیاں تو اگے لنگ گئی تے جدن میرا نبی صدیق تے بیٹھا تے صدیق سارے صحابہ تو اگے لنگ گیا آخر دعوانا ان الحمدللہ